اگر تہاڈے گھر وچ نانی، نانا، دادی، دادا ہے تے ایہہ ویڈیو اوہناں نوں سناؤ، اوہ ایہناں اکھان نوں سن کے بڑا انجوائے کرن گے۔ تسی میرے چینل تے نویں ہو تے ایہنوں سبسکرائب کر لوو۔ وٹے سٹے دی کڑمائی، گنجی گئی تے کانی آئی۔ پڑھیا اے گھڑیا نہیں۔ علم ہووے پر عقل وی گھٹ ہووے۔ ساجد پڑھیا ضرور اے پر گھڑیا نہیں۔ پوے ککر تے بھنے پتر، کورے نال فصل برباد ہو جاندی اے۔ پوہ دے مہینے بڑی سردی اے، فصل دا اللہ ہی حافظ اے۔ کہندے نیں پوے ککر تے بھنے پتر۔ پہلے خواہش تے پھر درویش۔ پہلاں اپنیاں دی مدد کرو۔ زکوٰۃ ونڈن ویلے پہلے خواہش تے پھر درویش دا اکھان سامنے رکھو۔ پیسہ کھوٹا اپنا، بانیے نوں کی دوش؟ قصور اپنا اے، دنیا نوں کیوں الزام دئیے؟ ساڈا اپنا پتر ہی لائی لگ گئے، بیگانی دھی نوں کی آکھیے؟ پیسہ اپنا ہی کھوٹا اے، بانیے نوں کی دوش دئیے؟ پھاٹک ٹٹیا، گھر لٹیا۔ شروع وچ کم آسان ہون تے چھیتی مک جاندے نیں۔ چوراں نوں پھاٹک ٹٹیا تے گھر لٹیا دے موجب بوہا کھلیا ہی لبھ گیا۔ پاتھی نوں پھٹکن کی، چھٹ گئی نوں اٹکن کی۔ جد مصیبت سر تے آ جاوے، وویلا دا کی فائدہ؟ جد نتھو نوں قید بھول گئی اے تے فیر پاتھی نوں پھٹکن کی، چھٹ گئی نوں اٹکن کی۔ ترت دان مہا دان۔ ویلے سر کسے دی لوڑ پوری کر دتی جاوے تے وڈی نیکی اے۔ ماجے دی دھی دے ویاہ اتے رئیس نے 10,000 روپے دی مدد کیتی۔ ترت دان مہا دان۔ تریا تریا جا تے کرماں دا کھٹیا کھا۔ بندہ جتھے جاوے، اوہدی قسمت دا لکھیا ضرور ملدا اے۔ ہنرمند بندے جتھے وی جاون، اس نوں رزق دا گھاٹا نہیں۔ اوہدا معاملہ تے تریا تریا جانا، کرماں دا کھٹیا کھان والا ہوندا اے۔ تلوار تھلے دم تے لے، صبر کرنا۔ اپنی واری سر راشن حاصل کرو، تلوار تھلے دم لو، کاہلی نہ کرو۔ تناں وچ نہ 13 وچ، کسے گنتی وچ نہ ہونا۔ سادے تے غریب بندہ اے، نہ تناں وچ نہ 13 وچ اے۔ تھوڑا فائدہ تیرا تے بہتا فائدہ میرا۔ توے والی تیری تے ہتھ والی میری بن گیا، اوہ حساب قاضی دا اے۔ تیر نہیں تکا ہی سہی، کوئی کم اپنے آپ ہو جاوے، نہیں تے نہ سہی۔ جے مکمل تیاری نہیں، فیر وی امتحان ضرور دے دیو، خورے تیر لگ جاوے، نہیں تے تکا ہی سہی۔ تیل ہٹی دا تے گھیو جیٹی دا۔ خالص چیز واسطے بولیا جاندا اے اکھان۔ جے تینوں خالص چیزاں چاہیدیاں نیں تے فیر تیل ہٹی دا تے گھیو جیٹی دا حاصل کر۔ تیلے پکن تے کاج رچن۔ فصل پکن اتے جٹ دے 100 کم سنوردے۔ جٹ نے ویاہ ہاڑی اتے کرنا اے، کیوں جے تیلے پکن تے کاج رچن۔ تھکیں وڑے نہیں پکدے۔ ہمت نہ کرنا تے چاہنا گھر بیٹھے کم ہو جاوے۔ تھکیں وڑے کدی نہیں پکدے۔ ہتھ پیر ہلاؤ تے روزی کماؤ۔ ایہہ سن میرے اج دے پنجابی دے اکھان۔ اگر میرے چینل نال تسی جڑے ہو تاں تہانوں اس چینل توں پنجابی دے اکھان، پنجابی دیاں نظماں، مزاحیہ نظماں تے بڑا کجھ ہور تہانوں اس چینل توں ملے گا۔ بہت شکریہ۔